بیٹیاں کیویں خیر والیاں صحیح بخاری دی روایت ہے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے میرا دروازہ کھڑکیا میں ویکھیا کہ کاڑے جے رنگ دی عورت ہے انہیں دو بچیاں اٹھائیاں نے تے مینوں کہندی عائشہ کچھ کھان نوں ہے تے دے دینا میں بھی بھکھیاں تے میریاں بیٹیاں بھی بھکھیاں نے فرماندیاں نے انج کر کے میں کو کھجور اٹھائی ہے تے بی بی نو پکڑا دیتی ہے اس عورت نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا دوسرا ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا ماں نے آپ نہیں کھایا اپنیاں بیٹیاں نو کھلا دیتا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے بی بی چلی گئی ہیں پر ماں عائشہ نو پریشان کر گئی ہیں تیرے پیغمبر تشریف لے کر کے آئے حضرت عائشہ کھویاں کھویاں پریشان نظر آندیاں نے آپ فرماندے نے عائشہ کی گل ہے ماں عائشہ نے سارا واقعہ سنایا رحمت کائنات نے رو موتی رولے آپ نے لب کھولے آپ فرماتے نے منی بطولیا من غازی البنات بشیئن فاحسن الیہن کن لہو سترم من النار نبی پاک فرماتے ہیں بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا جنہوں تیہاں دی وجہ کر کے ازمائشاں دا سامنا کرنا پیا اس دور دے اندر تے بیٹیاں بڑی بڑی ازمائش بن گئیاں نے اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا اپنی جماعت کے عظیم مبلغ عظیم دائی خطیب پاکستان بلبل قرآن جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کہ انشاءاللہ وہ اپنے مخصوص انداز میں کتاب و سنت کی روشنی میں خطاب فرمائیں گے تمام احباب ان کی آمد سے پہلے بیداری کا ثبوت دیں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بیس بند کر دیتا تھوڑی جی کچھ لا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء
مقتدر اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تفعلوا من خير فإن الله به عليم أو كما قال صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے اج دی اس عظیم و شان عظمت قرآن کانفرنس دے اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا اللہ رب العالمین ساڈا سارے دا مل بیٹھنا احباب دا اس خوبصورت بزم دا اہتمام کرنا مسجد دے امام خطیب منتظمین نمازی جماعتی احباب اہل گاؤں اور محترم بھائی عبدالجبار صاحب ناظم مالیات اہل حدیث یوتھ فورس ضلع سرگودا اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اسٹیج تے ماشاءاللہ علماء کرام دی تساں احباب زیارت فرما رہے ہو تواڈے علاقے دی معروف شخصیت خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا مدر الاسلام صاحب حافظہ اللہ دیگر علماء کرام تشریف فرما لیں اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے یہ جلسے کانفرنساں درس قرآن خطبات جمعہ انہاں دا مقصد اپنی اور تساں احباب دی اصلاح واض و نصیحت بعد دفعہ خطیب دی زبان وچوں نکلیا ہویا ایک جملہ انسان دی زندگی دی تبدیلی دا سبب بن جاندا ہے ایک جملے دی وجہ کر کے بے نمازی بن جاندا ہے بے حیا حیادار بن جاندا ہے سودی کاروبار کرن والا سودی کاروبار چھوڑ دیندا ہے راشی رشوت چھوڑ دیندا ہے واض و نصیحت
یقیناً ایک جادو دی حیثیت رکھتے ہیں. جس طرح امام بخاری رحمت اللہ تعالی نے صحیح بخاری کتاب الطب دے اندر سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو ایک روایت نقل کی تھی. عراق تو دو بندے مدینہ پاک آئے. انہاں مدینہ پاک آ کے تقریر کی تھی اور تقریر بڑی متاثر کن سی. اس قدر متاثر کن سی کہ لوگ آپس کے اندر گلاں کر لگ گیا جی بڑی تقریر کر دینے, بڑا وعظ و نصیحت کر دینے. اس بات دا نبی پاک علیہ الصلوۃ والسلام پتہ چلیا. اس موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان من البیان لسحرا. جڑا بیان ہے ایک جادو دی حیثیت رکھدا ہے. حقیقت بات ہے ساڑی جماعت دے بہت بڑے خطیب حضرت مولانا شاہ عبد الغنی کاموں کی والے رحمت اللہ تعالی ایک دن خطاب فرما رہے ہیں تے انہاں دی تقریر دے دوران ایک پرندہ اڑدا اڑدا انہاں دے کندھے تے آ کے بیٹھ گیا. لوگاں نے اڑان دی کوشش کی تھی, فرمان لگے انہوں کچھ نہ کہو اے اللہ دا قرآن سن واسطے آیا. پتہ چلیا ان من البیان لسحرا, اے بیان ایک جادو دی حیثیت رکھ دے. پھر میں صدقے جاواں امام بخاری رحمت اللہ علیہ دی فقاہت تو انہاں اس حدیث نو کتاب الطب یعنی دوا اور علاج دی کتاب دے اندر لے کے آئے نے. کی سمجھانا چاہتے نے کئی بیماریاں ایسیاں ہوندیاں نے انہاں دا علاج ہوندا ہے گولیاں انجیکشناں پڑیاں نال, تے کئی بیماریاں ایسیاں ہوندیاں نے جنہاں دا علاج ہوندا ہے واضح و نصیحت دے نال. اے جسمانی بیماریاں انہاں دا علاج گولیاں انجیکشناں پڑیاں نال, اور روحانی بیماریاں انہاں دا علاج قرآن و حدیث دے واضح نال. اس وقت اگر اجتماعی طور تے دیکھیا جائے اسی روحانی طور تے بھی بیمار ہاں تے جسمانی طور تے بھی بیمار ہاں. ساڑی انہاں بیماریاں دا حل اللہ دے قرآن دے اندر ہے. میں انشاءاللہ کوشش کروں گا اپنے وقت دے اندر تساں احباب دے سامنے قرآن و حدیث دیاں چند باتاں کر سکاں. خطبے دے اندر میں سورہ بقرہ دی آیت نمبر 215 او دا آخری حصہ تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے, اور صحیح بخاری کتاب العلم دی حدیث دا کچھ حصہ تساں احباب دے سامنے پڑھے. انہاں دونوں روایتاں دے اندر ایک آیت دے اندر اور ایک اس حدیث دے اندر ایک لفظ استعمال ہوئے ہے لفظ خیر. کیڑا لفظ بولو اللہ تہاڈی خیر کرے. کیڑا لفظ استعمال ہوئے ہے اللہ تہاڈی آل اولاد دی خیر کرے, تہاڈیاں دکاناں مکاناں زمیناں جانوراں دی خیر کرے. کیڑا لفظ استعمال ہوئے ہے خیر. خیر دے بڑے سارے معنی نے, بھلائی بھی, نیکی بھی, بہتری بھی اور خرچ کرنا بھی. میں انشاءاللہ لفظ خیر دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا. اس موضوع دے انتخاب دی وجہ کیا ہے کہ ساڑھے معاشرے دے اندر ہر بندہ چاہتا ہے میری دکان دے اندر, میرے مکان دے اندر, میری اولاد دے اندر, میری زندگی دے اندر خیر ہی خیر ہوئے. تے جدی زندگی دے اندر خیر ہی خیر ہوئے انہوں اور کسی دی ضرورت, انہوں کسی چیز دی ضرورت رہندی یار کوئی ہاں نال ہاں ملاؤ, کوئی نا نال نہ کرو, پھر میں نو پتہ لگے گا میری گال تو انہوں سمجھ آ رہی. اگر نہ بولو گے تو میں سمجھاں گا پتہ نہیں تو میری گال نہیں سمجھ آ رہی. ہر بندہ خیر دا متلاشی او دے واسطے بندہ کوشش کر دے, محنت کر دے, مختلف ذرائع استعمال کر دے. لیکن جو اللہ نے اپنے قرآن دے اندر اور نبی پاک نے اپنے فرمان دے اندر ساڑھے واسطے خیر بیان کی دیئے, اسی اس خیر نو پھول گیا. اے نہیں کہ اللہ نے ساڑھے واسطے خیر دا انتظام ہی کوئی نہیں کیتا. دنیا دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر رکھی ہے, تے آخرت دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر رکھی. جمعے والے دن امام صاحب خطیب صاحب پہلی رکعت دے اندر سورۃ الاعلیٰ دی تلاوت کر دینے, پڑھ دینے اعوذ باللہ من الشیطان الرجیم قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیات الدنیا
والآخرۃ خیر و ابقا. اللہ فرماتے ہیں وہ بندہ کامیاب ہو گیا جن نے اپنا تزکیہ کر لیا، محاسبہ کر لیا اور اللہ نو یاد کردا رہا، نماز پڑھدا رہا. فرمایا تسی دنیا تے متلاشی ہو، اللہ نے تواڈے واسطے دنیا نالوں آخرت دے اندر خیر رکھی ہے. یعنی دنیا دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر دا انتظام کیتا ہے اور آخرت دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر دا انتظام کیتا ہے. اسی خیر کیویں حاصل کر سکنے ہاں؟ قرآن و حدیث دی روشنی دے اندر انشاءاللہ چند گزارشات کرنا چاہواں گا. اللہ دا قرآن برکت واسطے دوبارہ پڑھنا چاہواں گا. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ ہو. سارے درود پاک پڑھو صلی اللہ ہو. استاد جی آواز کٹی کٹی ہے، ذرا کھولو، انہوں کرو، اندر نو کرو. سپیکر خطیب نو مزہ نہ آیا تے پھر عوام نو کی مزہ آنا. ہاں توجہ کرنا، توجہ ہے ماشاءاللہ تھوڑی توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم. فرمایا تسی جڑا بھی خیر دا کام کر دیو اللہ تعالیٰ نو جانن والے کائنات دے رب دے علم دے اندر تسی نماز پڑھ دیو، تلاوت کر دیو، عبادت کر دیو، سخاوت کر دیو، روزہ رکھ دیو، جیڑا بھی نیکی دا کام کر دیو اللہ فرماندے نے اساں دے اندر جڑیاں جڑیاں تواڈیاں نیکیاں نے انہاں نو جاننے ہاں. پہلا پیغام بڑی توجہ دے نال سماعت فرمانا. جڑا نیکی دا کام کرنے اس ذہن میں رکھ کے کرنا ہے میں نماز پڑھنی ہے تے اللہ واسطے، میں تلاوت کرنی ہے تے اللہ واسطے، میں روزہ رکھنے تے اللہ واسطے، میں مسجد بنانی ہے تے اللہ واسطے، میں مدرسہ بنانے تے اللہ واسطے. جیڑی بھی نیکی دا کام کرو گے اللہ فرماندے نے میں جانن والا ماں میرے علم دے اندر ہے. ہن بندہ دنیا تے رہ کے خیر دا متلاشی ہے. کنہ کنہ چیزاں دے اندر اللہ تعالی نے اپنے بندیاں واسطے خیر رکھی ہے. اللہ دے قرآن دے 3 مقام تواڈے سامنے پہلے تلاوت کرنا چاہواں گا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم، ذالکم خیر لکم. فرمایا اے ایمان والو جدوں تانوں جمعے دی نماز وال بلایا جے جلدی کریا کرو، جمعے دی نماز واسطے آن واسطے جلدی کریا کرو اللہ دی کاتے واسطے. فرمایا میرے بندے جمعے دی نماز واسطے دکان بند کرنا تیرا کام ہے، جمعے دی نماز واسطے اپنی مصروفیت ترک کرنا تیرا کام ہے، جمعے دی نماز واسطے اپنا گھر چھڑ کے مسجد درانا تیرا کام ہے. ذالکم خیر لکم، اے دے اندر تواڈے واسطے خیراں نے، اے دے اندر تواڈے واسطے بہتریاں نے. ایتھے میں صحیح الجامع دی روایت پیش کرنا چاہواں گا. سیدنا حضرت سدی بن اجلان ابو امامہ باخلی رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے فرمایا من غدا الی المسجد، جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر آندے اس ارادے نہ لاندے اس نیت نہ لاندے میں کو خیر دی بات سکھن واسطے جا رہا ہوں، میں کو خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں. جویں تسی سارے آ کے بیٹھے ہو علماء کرام تانوں خطابات سنا رہے نے، اللہ دا قرآن سنا رہے نے، نبی پاک نے صلاۃ و سلام دا فرمان سنا رہے نے. قرآن بھی سارا خیر ہے، حدیث بھی ساری خیر ہے. نبی پاک فرماندے نے اے بندہ اپنے گھروں اللہ دے گھر آندے کوئی قرآن پاک دی آیت دا ترجمہ سکھ جاندے، کوئی حدیث دا ترجمہ سکھ جاندے، رب تعالیٰ نو اے بندہ ایڈا چنگا لگ دے اللہ تعالیٰ انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دینے. اللہ اکبر. اللہ کتنے بڑے نصیبے دی بات ہے جڑا بندہ فجر ویلے آندا ہے، فجر دی نماز با جماعت پڑھدا ہے، اپنے قاری صاحب امام صاحب کو بہندا ہے، کہندا درجی کو قرآن پاک دی آیت دا ترجمہ سنا دیو.
ایک آیت دا ترجمہ بھی سیکھ کے چلا جاندے اللہ انہوں پورے حج دا ثواب عطا کر دیندے اور ایک گل یاد رکھے آجے دین سکھن دی کوئی عمر دین سکھن دی کوئی عمر اے کئی نوجوان اپنی توہین سمجھدے نے حفظ دی کلاب دے اندر بیٹھن کئی نوجوان توہین سمجھدے نے حدیث دی کلاب دے اندر بیٹھن واسطے کئی توہین سمجھدے نے نادرے دی کلاب دے اندر بیٹھن واسطے اللہ دی قسم میں نبی پاک دے درجنوں صحابہ دکھا سکنا جنہ قرآن پاک حفظ کیتا ہے تے 50 سال دی عمر تو بعد کیتا ہے نبی پاک دے کئی صحابہ دکھا سکنا جنہ حدیث سکھیے تے 40-50 سال دی عمر تو بعد سکھیے لیکن اسی جڑی زندگی گزار لی اسی کہنے ہیں ہون اسی کچھ نہیں سکھ سکدے دین سکھن دی کو عمر نہیں ہویا کر دی غور کرنا اللہ دے گھر نال جڑ جو اللہ دی قسم دے اندر خیر ہے اے دے اندر خیر ہے اور کل قیامت دا دن ہونے اسی اللہ دی بارگاہ دے اندر جانا ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دے گھر خیر سکھن واسطے آندے اللہ تعالیٰ او دے نامہ عمال دے اندر حج دا ثواب لکھ دیندے نے ہر بندے نے رب دی بارگاہ دے اندر جانے ہر بندے دا نامہ عمال قیامت والے دنوں دے سامنے پیش کر دیتا جائے گا اللہ فرمانگے اقرأ کتابک کفا بنفسک اليوم میرے بندے آؤ جو دنیا تے کردہ رہی ہیں تیرے نامہ عمال دے اندر لکھے ہوئے او دے نصیبہ دے کیا کہنے جدے روزانہ دی بنیاد تے حج دا ثواب لکھیا ہوئے گا روزانہ حدیث دا سبق پڑھیا کر روزانہ ترجمے دی کلاس لیا کر اللہ تعالیٰ تیریاں چوڑیاں خیر نال پر دے گا جدو بندہ مسجد اندر آ جاندے قرآن دی محفل اندر بیٹھ جاندے حدیث دی محفل اندر بیٹھ جاندے ترجمے دی کلاس اندر بیٹھ جاندے نادرے دی کلاس اندر بیٹھ جاندے پھر اللہ تعالیٰ اپنے بندے دیاں چوڑیاں خیر نال پر دیندے نے صحیح مسلم دی روایت پیش کرنا چاہواں گا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک پڑھو ذرا محبت نال جناب محمد اتنا بڑا اجتماع ہے تواڈی آواز میرے تک نہیں آ رہی ایک باری گونج پاؤ ذرا درود پاک دی چھال ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا جگے تو بے مثالے او آمینہ دا لالے جیڑا جاگے تو تسی بولنا ہے تے میں تقریر اگے چلانی ہے اے جب میں ستیاں نو تانوں تقریر کوئی نہیں سنانی ایک باری محبت نال کو ہاں سبحان اللہ جیڑے گوڑے چھاڑ کے بیٹھے ہو ذرا گوڑے اللہ دے حوالے کرو تے اللہ دے آسرے ہو کے بیٹھو ذرا محبت نال کو سبحان اللہ جیڑا جگے تو بے مثالے او آمینہ دا لالے رتبہ جدا کمالے او آمینہ دا لالے چن گئے فدا لبانتے جگ گئے فدا پبانتے چن گئے فدا لبانتے جگ گئے فدا پبانتے ہویا فدا بلالے خدا رتبہ بڑا کمالے جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے اور منظری گسین بھول گئے ہے بالیقین بھول گئے منظری گسین بھول گئے ہے بالیقین بھول گئے بھولنا جنوں محالے او آمینہ دا لالے بھولنا جنوں مخالے او آمینہ دا لالے اور بڑا پیار والا جملہ انشاءاللہ تسی بولو گے تے دلوں بولو گے مجبور ہو کے نہیں بولو گے فرشان تے میری امتی
فلکات میری امتی، فرشات میری امتی، فلکات میری امتی، ہر دم جنوں خیال او آمینہ دا لالے، ہر دم ماشاءاللہ جاگے ہو میرا دل کر دے تو جملے اور سناوا، بن کے تاریکیوں میں سے آ گئے، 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 مصطفیٰ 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 آ گئے۔ میں تو انہوں کیا سی نا تسی بھولو گے ہیں، پھر کو سبحان اللہ۔ بن کے تاریکیوں میں سے آ گئے، مصطفیٰ مصطفیٰ، تسی بھی پڑھو نا، مصطفیٰ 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 آگے کئی ماشاءاللہ پورے دے پورے چوم دے پہنے محبت دے اندر، لیکن بول دے نہیں پہ سانگ دیا کھویا، سانگ لا دیو درہ محبت دا ترانہ پڑھو، بن کے تاریکیوں میں سے آ گئے، مصطفیٰ مصطفیٰ، تین واری پڑھنا ہے تسی انشاءاللہ محبت نال، مصطفیٰ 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 آ گئے، مصطفیٰ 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 آ گئے، اور گود میں ان کو لے کر کگے ساتھیا، گود میں ان کو لے کر کگے ساتھیا، دیکھیے حسن کی ارتقا آ گئے، دیکھیے حسن کی انتہا آ گئے، مصطفیٰ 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 آ گئے۔ بڑا بڑا جملہ پڑھ لگا، اگر تو اڈا کیتا میرے عقیدے نال ملدا ہوئے تے گواہی پانی جے، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کو بے شک اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کیونکہ اب خاتم الانبیاء آ گئے، کیونکہ اب خاتم الانبیاء آ گئے، مصطفیٰ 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 آ گئے، مصطفیٰ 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 آ گئے، اور شب معراج ان کو دیکھا تو کہنے لگی انبیاء، ان کو دیکھا تو کہنے لگی انبیاء، مقتدی ہم سبھی مقتدا آ گئے، مقتدی ہم سبھی مقتدا آ گئے، مصطفیٰ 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 آ گئے۔ نبی پاک نے السلام نے دسیا کائنات دے لوگوں خیر کے چیز دے اندر بندہ مسجد نام دے اللہ دی قسمیں آندہ بندہ خالی چھوڑیے واپس جان دے تے چھوڑیاں پار کے لے جان دے، کیویں آئیے میں صحیح مسلم دی حدیث پڑھن لگا سا، نبی پاک نے فرمایا
جدوں کو قوم اللہ دے گھراں دے لوگ کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم اللہ دا قرآن پڑھ دے پڑھاندے نے اللہ دا قرآن سکھ دے سکھاندے نے اللہ تعالیٰ انہاں تے پہلا انعام کر دے نے نازلت علیہم السکینہ آسمانات تو اللہ تعالیٰ انہاں تے سکینت نازل کر دائے کائنات دے لوگوں کدی ازما کے ویکھنا بندہ پریشان ہوئے کسے مرض دے اندر مبتلا ہوئے کسے معاملے دے اندر دکھی ہوئے بندہ اللہ دے گھر دے اندر آ کے بیٹھے قاری صاحب نادرے دی کلاس لا کے بیٹھے نے چھوٹے چھوٹے 5-7 سال دے 10 سال دے بچے نادرہ قرآن پاک پڑھ دے پہنے بزرگاں کدی اپنے دکھان میں بھی حل کر لیا کر میرے جوان ویر کدی اپنیاں پریشانیاں نو انج بھی ریلیز کر لیا کر نادرے دی کلاب دے اندر بہ کے اے چھوٹے چھوٹے بچیاں دے نال قرآن پاک کھول کے پڑھنا تیرا کام ہے اللہ نبی پاک نے فرمایا نازلت علیہم السکینہ آسمانہ تو اللہ تعالیٰ دیتے سکینت نازل کر دے یاد رکھے دنیا دے کسے کلاب دے اندر سکون کوئی نہیں کسے سین میں دے اندر سکون کوئی نہیں دنیا دے کسے لکسری مکان تے گاڑیاں دے اندر سکون کوئی نہیں تو سکون لبدا پھرنے مری دے پہاڑا تے تو سکون لبدا پھرنے نرام تے کغام دے اندر میرے پیغمبر نے دس دیتے سکون چاہی دے تے حفظ دی کلاب دے اندر بیٹھیا کر سکون چاہی دے تے نادرے دی کلاب دے اندر بیٹھیا کر سکون چاہی دے تے ترجمے دی کلاب دے اندر بیٹھیا کر اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب ایمان والو دلان دے اطمینان اللہ دے ذکر دے اندر خبردار اللہ دے ذکر تو علاوہ دلان و اطمینان نہیں مل سکتا دوسرے نمبر تے نبی پاک فرماندے نے کاشیاتکم الرحمہ بیتے قرآن دی مجلس مسجد دے اندر لگی ہوندی ہے اللہ رحمتاں آکے اس مجلس کے اندر بیٹھن والے انو ٹانپ لیندیاں نے آج اکثر والے دین سانو آکے کہندے نے حضرت جی ساڑے بچے نشئی بن دے جاندے نے چرس دے آدھی بن دے جاندے نے سگریٹ دے آدھی بن دے جاندے نے شراب دے آدھی بن دے جاندے غلط محفلاں دے اندر بیٹھن لگ گئے نے سانو کو حل دسو میں اج فیصلہ بادوں آیا طالب علم تینو حل دس کے جا رہی ہوں اپنے بیٹے نو بٹھا دے حفظ دی کلاس دے اندر اللہ دی قسم ایک اللہ حفظ دی کلاس دے اندر نہیں بیٹھا ہوئے گا اللہ دی رحمت دے اندر ٹکیا ہوئے گا اللہ دی رحمت دے اندر چھپیا ہوئے گا جنو رب دی رحمت ٹانپ لوے انہوں خور کی چاہی دائے جڑا رب دی رحمت دے اندر رب دی رحمت دے نیچے آدھے انہوں خور کی چاہی دے رب دی رحمت دے ایڈی وڈی چیز اصحاب کاف دا واقعہ سن دے رہے دے ہو جنہوں سارا کچھ قربان کر کے ایک غار دے اندر داخل ہو رہے سن اینا رب کنو دکان نہیں منگی مکان نہیں منگیا کوٹھی تے بنگلہ نہیں منگیا بلکہ کی منگیا اللہ فرماتے نے اذا والفتیت الالکافی وقالوا ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا اے اللہ کو رحمتہ مانگ دے پہنے اگر تو چاہنے تیری اولاد اللہ دی رحمت دے اندر چھپی روے اللہ دی رحمت دے اندر ٹکی تے ٹھپی روے پھر اپنے بچیاں نو مسجد دے نال جوڑ دے اپنی اولاد نو مسجد دے نال جوڑ دے تیسری خیر میرے لگی ہے نبی پاک فرماتے نے خفتہم الملائکہ مسجد دے اندر بے کے اللہ دا قرآن پڑھان والے فرشتے انہاں نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے اے جڑے حفظ نادرے ترجمے دی کلاب دے اندر بیٹھے ہوندے نے اللہ دی قسمیں کلے اے نہیں بیٹھے ہوندے اے بچے اللہ دے نورانی فرشتیاں نال بیٹھے ہوندے نے ہن اندازہ لگاؤ بندہ ہوئے امیر ترین ہیں 2-3 مربع زمین ہوئے بندے دی تے گراج دے اندر 3-4 گڈیاں کھڑیاں ہون تے آمدن بھی مہینے دی کو 10-15 لاکھ روپیہ ہوئے
وہ دی کوشش ہوندی ہے میں سرگودے دے مہنگے سکول وچ اپنے بچے بچی نو داخل کرواں، زیادہ تو زیادہ ہے ساڈا بیٹا تے بیٹی کسی لگزری روم دے اندر بیٹھ کے دنیاوی تعلیم حاصل کرنگے، اس تو آگے اور کچھ نہیں۔ لیکن اللہ دی قسمیں جڑا بیٹا جڑی بیٹی ایک کلاس حفظ دی کلاس دے اندر بیٹھے ہونگے، اے اللہ دے فرشتیاں دے نال بیٹھے ہونگے۔ اے دے نال بڑا کوئی اعزاز ہو سکتا ہے؟ اے دے نال بڑی کو سعادت ہو سکتی ہے؟ اللہ تے نبی پاک دا فرمان، آپ نے فرمایا الماہر بالقرآن ما سفرت الکرام البررہ، فرمایا قرآن پاک دا ماہر، قرآن پاک نو تجوید تے قرات نال پڑھن والا، قرآن پاک دی زیر زبر شد مد دا خیال رکھ کے پڑھن والا، رب نو ایڈا چنگا لگدا ہے دنیا تے بھی فرشتیاں دے نال تے آخرت دے اندر بھی فرشتیاں دے نال۔ ہائے فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ اللہ اکبر، اللہ میں نے دسو اللہ دے گھر دے اندر آن دیاں کنیاں چار خیراں ہو گئیاں۔ پہلے نمبر تے حج دا ثواب، دوسرے نمبر تے دل دا اطمینان، تیسرے نمبر تے اللہ دی رحمت دے اندر لپیٹے آ گیا، چوتھے نمبر تے ایک اللہ مسجد دے اندر نہیں بیٹھا، اللہ دے فرشتیاں دے اندر بیٹھے، اور چوتھا پنجواں انعام غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے الصلوۃ والسلام نے فرمایا وَذَكَرَكُمُ اللَّهُ فِي مَنْ عِندَهُ، اس زمین تے بیٹھ کے اللہ دے گھر دے اندر قرآن پڑھ دے پڑھاندے نے، اللہ تعالیٰ انہاں دا ذکر اپنے فرشتیاں دے سامنے کر دے۔ دوسری روایت لمبی حدیث ہے، اس روایت دے مطابق اللہ پوچھ دے نے میرے فرشتیوں کتھوں آئے ہو؟ فرشتے کہندے نے اللہ سونے اسی 142 چک وچوں آئے ہاں، میرے بندے کی کر دے پے سن؟ اللہ تیرا ذکر کر دے پے سن۔ کون کون آئے سن؟ تے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے، فرشتے کہندے نے اللہ سونے فلاں ابن فلاں آیا سی، فلاں ابن ہائے یہ جڑا بچہ مسجد میں بیٹھا ہے نا، صرف یہ دا تذکرہ نہیں ہو رہا آسمانہ تے دے ابے دا بھی ہو رہا ہے، یہ دے ابو دا بھی تذکرہ کسے ہو رہا ہے؟ آسمانہ تے۔ آج تو ڈرنا ہے کہ میرا بیٹا میری بدنامی دا سبب نہ بڑھ جائے، پیڑ دے اندر میری عزت ہے شہرت اچھی ہے، کتے میرا بیٹا بیٹی میری بدنامی دا سبب نہ بڑھ جان۔ اگر تو چاہنا ہے تیرے بچے نیک نامی دا سبب بڑھن، پھر تینوں کی کرنا پے گا؟ اپنے بچیاں نو اللہ دے گھر دے نال جوڑنا پے گا۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا، خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا فاروق عبداللہ صاحب ماشاءاللہ تشریف لائے نے، اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ میں لگدا ہے اشارہ لگ گیا ہے، بس کرا میں حلے تک دے میں تقریر سیدھی کرن دیا شاید تو جو کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے الصلوۃ والسلام نے فرمایا جڑا اللہ دے گھر دے اندر آندا ہے اللہ انو خیراں عطا کر دے۔ چار میں خیراں اس حدیث دیاں بیان کیتیاں، ایک خیر سیال جامع دندروں ہن پتہ کی لگیا بندہ مسجد دے اندر آندے ایتھوں ہی خیر لبدی ہوئے، خیراں نہ چاہنا ہے اپنیاں چوڑیاں خیر نال بھرنا چاہنا ہے تے اللہ دے گھر آیا کر۔ اللہ اللہ تو جو کرنا دین دے سونے سینٹر نے اے دین مسجداں اے دین دے سونے سینٹر نے اے مرے کد خیر بھلائیاں دے اتے ہیرے موتی بن دینے اتے ہی۔ مولانا فاروق عبداللہ صاحب کو پوچھ کے ویکھ لو کنا مقام ملے آتے کتوں، اے جواب دین گے مسجد دنروں۔ کسے شیخ الحدیث تو پوچھ کے ویکھ لو، مولانا سرفراز صاحب نو، مولانا مظہر الاسلام صاحب نو، مولانا ثناء اللہ صاحب عرفان ثناء اللہ صاحب نو، اور اسی طرح شیخ الحدیث صاحب نو، خطیب صاحب نو، امام صاحب نو۔ اللہ دی قسمیں اے سارے ہی کہن گے سانو عزت ملی ہے تے مسجد نو ملی ہے۔ اے دین دے سونے سینٹر نے اے دین دے سونے سینٹر نے اے مرکز خیر بھلائیاں دے اتے ہیرے موتی بن دینے اتے ہیرے موتی بن دینے۔ قرآن
سنت دے دائیاں دے اے دین دے سونے سینٹر نے قرآن نو سینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ قرآن نو سینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ رب گن گن بدلے دینے نے رب گن گن بدلے دینے نے چن لگیاں توڑ نبھائیاں دے اے دین دے سونے سینٹر نے جیڑا مسجد وچ آوے گا انشاءاللہ خیراں پاوے گا جیڑا اللہ دے گھر آوے گا انشاءاللہ خیراں پاوے گا اتھو کافل بن بن نکلن گے اتھو کافل بن بن نکلن گے اتھو کافل بن بن نکلن گے قرآن سنت دے سپاہیاں دے اے دین دے سونے سینٹر نے پہلی بات اگر خیر چاہی دی تے اللہ دے گھر نال جڑ جاؤ اپنی اولاد نو اللہ دے گھر مسجد نال جوڑ دے دوسری بات صحیح مسلم دی روایت مشکات دے اندر حدیث دیاں دیگر کتاباں دے اندر سیدنا حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے السلام جدو خطبہ ارشاد فرمایا کر دے میرے پیغمبر دی آواز اچھی گویا کر دی نبی پاک دے اے رخسار سرخ ہو جایا کر دے تقریر کر دیا خطبہ ارشاد فرما دیا تے آپ فرمایا کر دے اما بعدو فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد آپ فرمایا کر دے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا سائنس اپنی جگہ تے میتھ اپنی جگہ تے بایو اپنی جگہ تے کیمسٹری اپنی جگہ تے کمپیوٹر اپنی جگہ تے بلکہ میں جے کہاں تورات اپنی جگہ تے زبور اپنی جگہ تے انجیل اپنی جگہ تے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب کیڑی ہے کیڑی کتاب ہے قرآن اللہ اکبر میں قرآن دیا خیرات تانوں دساں اے نا پچھلے ہفتے میں سندھ گیا سا بدیر تو بھی کو 60 کلومیٹر اگے شادی لارج ایک قصب ہے اوتھے گفتگو کرن دا موقع ملیا میں سٹیج تے بیٹھا سا سامنے 2000 دا مجمع سی تے میں بیٹھا بیٹھا نہ سوچن لگے اللہ سونیا کتھے تاندلیاں والے دا کہ ڈونگا جیا پنڈ جتھے میری رہائش سی تے مالکا کتھے 1200 کلومیٹر دور مٹھی دے اندر بٹھا کے قرآن و سنت دا پیغام دا موقع دیتے میرے مالک اے دے اندر میرا کمال نہیں تیرے قرآن دیاں خیرانے ایک دیاں خیرانے قرآن دیاں خیرانے قرآن خیر والی کتاب ہے اس واسطے نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما تواڈے ساریاں وچوں سب تو زیادہ خیر والا ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے اللہ اکبر پتہ چلیا ساریاں گھراں وچوں خیر والا گھر اللہ دا گھر مسجد ہے تے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے اور اگے اس سے حدیث دا اگلا حصہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک خطبہ ارشاد فرمان دیتے آپ فرمایا کر دے خیر الغدی غدی محمد صلی اللہ علیہ وسلم سارے رہنماواں وچوں خیر والے رہنما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 142 چک دے رہن والے آؤ ہر بندے نے اپنا اپنا رہنما پکڑے اللہ دی قسم عقل حدیث نے رہنما منے تے محمد الرسول اللہ نو منے استوات نعرہ رہبرو رہنما بولو رہبرو رہنما
راہبرو رہنما مصطفیٰ مصطفیٰ امام شافعی دا احترام کرنے امام مالک دا احترام کرنے امام احمد بن حنبل دا احترام کرنے امام ابو حنیفہ دا احترام کرنے امام جعفر امام تقی امام نقی دا احترام کرنے سارے ائمہ دین دا احترام کرنے لیکن ساڈا نعرہ راہبرو رہنما مصطفیٰ مصطفیٰ او دی بجائے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ فرماندے نے سنیو میں رب قرآن حکیم دی قسم اٹھا کے کہہ رہے ہیں تسی اللہ دے رسول بھی ہو تے صراط مستقیم تے بھی ہو امام اپنی جگہ تے خطیب اپنی جگہ تے محدث اپنی جگہ تے لیکن رہنما مننے تے محمد رسول اللہ نو مننے صلی اللہ علیہ وسلم جو کہ میرے پیغمبر دے صراط مستقیم تے ہون دیاں گارنٹیاں اللہ دا قرآن دے رہی ہیں ہن سوال پیدا ہوندے نبی پاک نے اپنی امت دیاں رہنمائیاں کیویں کیتیاں نے صحیح بخاری دی روایت ہے حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ کو بیان کر دے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے اسی کچھ نوجوان نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا رحمت کائنات علیہ السلام دے کولے 20 دن یا 20 راتاں گزاریاں نے نبی پاک علیہ السلام نے محسوس کیتا میرے صحابہ اپنے گھر والیاں تو اداس ہو گئے نے نبی پاک فرماندے نے میرے صحابہ لگدا ہے تسی اپنے گھر والیاں کولے جانا چاہندے جی سنیا اسی اپنے گھر والیاں کولے جانا چاہنے ہاں حضرت مالک فرماتے ہیں اسی نبی پاک نالو ود کے نرم استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے نرم مدرس کوئی نہیں ویکھیا میرے پیغمبر نے سانو قریب بلا لیا آپ فرماتے ہیں ارجعوا الى اہلیکم ومروکم صلوا کما رأیتمونی اصلی نبی پاک فرماتے ہیں میرے صحابہ چلے جو اپنے گھر والیاں وال چلے جو اپنی قوم دے لوگاں وال چلے جو تے انہاں نو جا کے حکم دینے نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا ہے نماز انج پڑھنی ہے جویں مینوں نماز پڑھدیاں ویکھیا ہے یعنی نبی پاک نے دسیا کسے امام دی دستار نہیں ویکھنی کسے دا جبہ کبا نہیں ویکھنا نماز انج پڑھنی ہے جویں نبی پاک نے پڑھی ہے امام شافعی اپنی جگہ تے شافعی نماز نہیں چلے گی امام مالک اپنی جگہ تے مالکی نماز نہیں چلے گی امام احمد بن حنبل اپنی جگہ تے حنبلی نماز نہیں چلے گی امام ابو حنیفہ اپنی جگہ تے حنفی نماز نہیں چلے گی امام جعفر اپنی جگہ تے جعفری نماز نہیں چلے گی صلو کما رأیتمونی اصلی نماز چلے گی تے محمدی چلے گی نماز چلے گی تے دین چلے گا تے محمدی چلے گا طریقہ چلے گا تے میرے پیغمبر دا چلے گا کیوں وخیر الغدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم ساری کائنات نالو خیر والے رہنما نے تے محمد رسول اللہ نے اس واسطے فقیر جگہ جگہ تے کہندا پھر دے او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ پڑا چھوڑے اچھی کو سبحان اللہ اور جنہ دا ایمان ہے کہ ساڑھے رہنما محمد رسول اللہ نے سجا چکے کو سبحان اللہ کتے سجے کھپے جان دی لوڑ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ
پڑا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نسانو دسا چھوڑیے اس کی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بڑیاں ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے مال و زرے سون مدنی تو سب کو جی لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ پڑھا چھوڑیے رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجیراں تے شجیراں نو سن پوج دے اکو اللہ دے دار تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ پڑھا چھوڑیے اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے فرمایا وما تفعلوا من خیر وان اللہ بہ علیم اللہ تعالیٰ نے اپنے بندے واسطے دنیا تے بہترین خیران دا اہتمام کر دیتے اللہ دا گھر مسجد خیر والا اللہ دا قرآن خیر والا میرے محمد پاک دی تعلیمات خیر والی آخری دو باتاں کرنیاں نے خیر دیاں تے پھر بعد ختم کریے اللہ فرماتے ہیں ان تصدقوا خیر لکم ان تصدقوا خیر لکم اگر تسی اللہ دے رستے اندر خرچ کرو گے اے اندر تواڈے واسطے خیر ہے اس سلسلے دے اندر بخاری پاک دی روایت نبی پاک نے صلوات و سلام فرماندے نے من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دے یعنی مسجد دے اندر مدرسے دے اندر کسے یتیم تے کسے غریب تے کسے بیوہ تے خرچ کر لگ دے تے دو چیزاں خرچ کر دے یعنی 500 دے 2 نوٹ دے دیندے اللہ دے رستے دے اندر 2 پلاٹ خرچ کر دیندے اللہ دے رستے دے اندر 2 جانور قربان کر دیندے جوڑا خرچ کر دے نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جنت دے دروازیاں تو آدھے گیا عبداللہ ہاذا خیر میرے بندے آ جڑیاں دنیا تے رہ کے جوڑے جوڑے خرچ کر کے آئے اللہ نے تیرے خیر دے انتظام دنیا تے جڑے دنیا تے خیراں کٹھیاں کر دارے ہیں آج آخرت دے اندر جنت دے دروازے وچوں تانوں آوازاں پے رہیاں نے پھر نبی پاک نے اس حدیث دی وضاحت فرمائی آپ فرماتے نے نمازی بندے نوں باب الصلاۃ دے اندروں آوازاں پین گیاں جہاد کرن والے نوں باب الجہاد دے اندروں آوازاں پین گیاں صدقہ کرن والے نوں باب الصدقہ دے اندروں آوازاں پین گیاں روزے رکھن والے نوں باب الریام دے اندروں آوازاں پین گیاں تے حضرت ابو بکر تشریف فرما نے رحمت کائنات ورداں کر دینے محبوب جی وہ ایڈا بندہ بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں میرے پیغمبر فرماتے نے ابو بکر نعم وارجو ان تکون منہم ابو بکر مینوں امید ہے جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں انہاں دے اندر ابو بکر تو بھی شامل ہے انہاں دے اندر توں بھی شامل ہے ایتھے مینوں ایک حدیث یاد آئی غالباً مسند احمد دی نبی پاک نے ایک دن ایک جنتی بندے دا ذکر کیتا تے رحمت کائنات فرماندے نے اے جدوں جنتی بندہ جنت دے اندر جائے گا تے جنت دے بالا خانیاں دے اندر تے مکاناں دے آوازاں آن گیاں مرحبا لینا آجا اس اللہ دے جنت دے بالا خانے دے اندر داخل ہو جاؤ آجا اس مقام دے اندر داخل ہو جاؤ جنت دے بالا خانیاں دے اندروں بھی مرحبا دیاں آوازاں جنت دے مکاناں دے اندروں بھی مرحبا دیاں آوازاں حضرت ابو بکر بیٹھے نے تے تعجب نال کہندے نے محبوب جی او بندہ کڈا خوش نصیب ہوئے گا جنوں جنت دے اندر جا کے جنت دے بالا خانیاں دے اندروں مرحبا دیاں آوازاں آن گیاں آپ فرماتے نے ابو بکر ہور کوئی نہیں ہوئے گا او تو ہوئے گا
ابو بکرو تو ہوئےگا اللہ کون ہونگے سیدنا خضر تے ابو بکر ہونگے رضی اللہ عنہ نائب نبی دا سونا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منین دے او خبیث لوگن او ذلیل لوگن نائب نبی دا سونا صدیق پڑھنا نائب نبی دا سونا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منین دے او ذلیل لوگن او خبیث لوگن ابو بکر سونے دا رتبہ کمال ابو بکر سونے دا رتبہ کمال ستا اج بھی سونا سونے دے نال جڑا حق نہیں ماندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راہ دی عمر دا منکر گئے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں وات سچ زمین تے نہیں آیا اے تے او صدیق اکبر گئے لوگوں جتی مغرب تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ حضور دا پڑھیا تے روز غشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار گا جنت دا جن لڑ صدیق دا پڑھیا اس وقت میں کہندہ پھرنا رتبے صدیق دے بیان کرانگے کوئی انشاءاللہ اور تسی بیان نہیں کر سکتے ساتھ دے سکتے ہو کوئی انشاءاللہ اور رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے رتبے صدیق دے بیان آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلی کوئی اعلان کرانگے گلی گلی کوئی اعلان کرانگے حیدر تو جمد قربان کرانگے عرب وچ کلمہ قرآن جنے ساڑھے تے پچا گئے عرب وچ اٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے حیدر تو جمد قربان کرانگے اللہ اللہ میں قربان جاواں پتا چلے آؤ اللہ دے رستے دے اندر خرچ کرم دے اندر خیر لو آخری بات کریے تے بات ختم کریے اللہ فرماتے نے المال والبنون زینت الغیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا مال تے پتر دنیا دا غسن باقی رہ جان والیاں نیکیاں اللہ دے ہاں ثواب دے اعتبار نال تے امید دے اعتبار نال خیر والیاں نے باقیات الصالحات مراد سبحان اللہ بھی ہیں الحمدللہ بھی ہیں لا الہ الا اللہ بھی ہیں تے بعد مفسرین نے باقیات الصالحات مراد نیک بیٹیاں لکھیاں نے جس بندے دیاں بیٹیاں نیک نے سمجھو دے گھر دے اندر خیراں موجود نے اللہ نیک بیٹیاں کر جندر خیرہ ہویا کر دیا نے کئی بد نصیب تیاں نو منوس سمیم دینے کئی بد نصیب دوسری بیٹی پیدا ہو جائے بیوی نو طلاق دے چھڑ دینے اللہ دا قرآن کہندے نیک بیٹیاں دنیا تے بھی خیر نے تے آخرت دے اندر بھی خیر نے اے تسی ویکھیا ہونا ہفتہ ڈیڑھ ہفتہ پہلے دعویٰ کیا نوشہرہ ورکان دے علاقے دے اندر اللہ ایک باپ نے جم دی تھی نو گڑا کھود کے دب دیتا ہے اللہ ایک دور سی
سی کہ انہاں لوگاں نوں عرب دے جاخل کیا جاندا سی جڑے جمدے دھیاں نوں زندہ درگور کر دیندے سن اج 2025 دے اندر بھی لوگ جمدیاں بیٹیاں نوں زندہ درگور کردے نظر آ رہے نے یہ دا مطلب ہے اج تو 1450 سال پہلے جاہلاں دے اندر تے اج دے پڑھے لکھے جاہلاں دے اندر فرق کوئی نہیں جے اس دور دے اندر بھی تینوں لگدا ہے بیٹی منوس ہوندی ہے پھر تیرے نال وڈا جاہل انسان کوئی نہیں قرآن کہندا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا و خیر عملا اللہ فرماندے نے تیاں ثواب دے اعتبار نال وی خیر والیاں تے امید دے اعتبار نال وی خیر والیاں ایتھے بڑیاں ساریاں حدیثاں پیش کیتیاں جا سکدیاں نے بڑے سارے واقعات سنائے جا سکدے نے مینوں پورا احساس ہے ساڈے خطیب صاحب تشریف لے آئے نے بس ایک حدیث دا ترجمہ کر کے میں اجازت لے لینی ہے بیٹیاں کیویں خیر والیاں صحیح بخاری دی روایت ہے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے میرا دروازہ کھڑکیا میں ویکھیا کہ کالے جے رنگ دی عورت ہے انہیں دو بچیاں اٹھائیاں نے تے مینوں کہندی عائشہ کچھ کھان نوں ہے تے دے دینا میں بھی بھکھیاں تے میریاں بیٹیاں بھی بھکھیاں نے فرماندیاں نے انج کر کے میں کوئی کھجور اٹھائی ہے تے بی بی نوں پکڑا دتی ہے اس عورت نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا دوسرا ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا ماں نے آپ نہیں کھایا اپنیاں بیٹیاں نوں کھلا دیتا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے بی بی چلی گئی ہیں پر ماں عائشہ نوں پریشان کر گئی ہیں تیرے پیغمبر تشریف لے کر کے آئے حضرت عائشہ کھویاں کھویاں پریشان نظر آندیاں نے آپ فرماندے نے عائشہ کی گل ہے ماں عائشہ نے سارا واقعہ سنایا رحمت کائنات نے موتی رولے آپ نے لب کھولے آپ فرماندے نے منی بطولیا من غازی البنات بشیئن احسن الیہن کن لہو سترا من النار نبی پاک فرماتے نے بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا جنوں تیاں دی وجہ کر کے ازمائشاں دا سامنا کرنا پیا اس دور دے اندر تے بیٹیاں بڑی بڑی ازمائش بن گئیاں نے ادھر تیاں جوانی دے اندر قدم رکھ دیاں نے ادھر لوگ رشتے ویکھن واسطے آندے نے تے نال لمیاں لمیاں لسٹاں لے کے آ جاندے نے بیٹی دا رشتہ دیو گے تے جہیز دے اندر کی دیو گے بیٹی دا رشتہ دیو گے تے سانو صوفے بھی چاہیے نے بیڈ بھی چاہیے نے فریجاں بھی چاہیے نے موٹر سائیکل بھی چاہیے اوے ظالماں جس باپ نے اپنے جگر دا ٹکڑا توڑ کے تینوں دے دتے او دے کولوں موٹر سائیکلاں دے مطالبے کردیاں تینوں شرم نہیں آندی او دے کولوں جہیز منگدیاں تینوں حیا نہیں آندا نبی پاک فرماندے نا بندہ تیاں دی وجہ کر کے ازمایا گیا ازمائش دے باوجود فاحسن الیہن تیاں نال چنگا سلوک کردا رہی ہے بیٹیاں نال پیار محبت نال پیش آندا رہی ہے کل قیامت دا دن ہوئے گا ایکوں بیٹیاں کون گیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیاں جہنم دے کے پردہ بن جان گیاں پھر قرآن کہہ رہے ہیں نا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا و خیر عملا اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے تے ناشکی وے کرن تقدیراں دے بڑے مان انہاں نوں ویراں دے ناشکی
وا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویران دی غیرت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے جدوں اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جدوں اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے میں جڑی بخاری دی حدیث پڑھی دا ترجمہ کر لگا ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دا قرآن فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا دین سارا خیر ہے قرآن بھی خیر ہے حدیث بھی خیر ہے مسجد دے اندر بھی خیر ہے رات آئیے میں چند باتاں تواڈے سامنے رکھیاں نے خیر دیاں اگر خیر چاہی دیئے اللہ دے گھر نال جڑ جو اللہ دے قرآن نال جڑ جو نبی پاک دی تعلیمات نال جڑ جو رحمت کائنات علیہ السلام نے جڑیاں خیراں بیان کیتیاں نے انہوں سینے لگا لو اللہ دے رستے دے اندر خرچ کرن دے نال خیر ہے اور بیٹیاں اللہ عطا کرے اے منحوس نہیں تیاں کی نے وہ بولو تیاں کی نے خیر نے دنیا تے بھی آخرت دے اندر بھی بیٹیاں کی نے خیر نے تیرے گھر دے اندر بیٹیاں نے سمجھو خیرہ نے اسی طرح اگر میں اے حدیث نہ بیان کرنا تے میرے اس موضوع بیان کرن دا مقصد نہیں نبی پاک نے فرمایا الخیر ما قابرکم خیراں تواڈے بزرگاں نال نے خیراں تواڈے وڈیاں نال نے تیرے گھر دے اندر تیرا بزرگ سفید والا تیرا ابو تیری امی موجود نے سمجھ تیرے گھر دے اندر خیران دے ڈیرے نے نہیں تے پوچھ کے ویکھ لے اس بندے کولوں جن نے ایک کنال دی کوٹھی بنائی ہے وچ ون سونیاں گڈیاں کھڑیاں نے ٹائل پتھر لگے نے ایک کمرے تے کئی لاکھ لا دیتے لیکن انہوں پوچھئے نہ کہندا مولانا اللہ دا دیتا سب کچھ ہے لیکن گھر دے اندر ماپیاں دی کمی پوری نہیں ہو سکتی اگر آج تیرے گھر دے اندر تیرے بزرگ والدین موجود نے آپ دی حدیث دی روشنی دے اندر اے بزرگ بھی خیر نے بزرگ بھی ہیں اے مسجد دے اندر ہون اے گھر دے اندر ہون اے ڈیرے تے بیٹھے ہون بزرگ کی نے خیر نے اللہ رب العالمین جنیاں قرآن و حدیث دے اندر خیراں بیان ہوئیاں نے ایڈا لمبا موضوع اللہ دی قسمیں بلا مبالغہ میں فجر تک بیان کراں کہ موضوع نہ مکن والا ہے جو بیان ہوئے اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ویسے کسرتے میں کوئی نہیں چڑھی سارا کچھ سناتا ہے سونا جگتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا اچھی کو سبحان اللہ نا انجنی ذرا محبت کو سبحان اللہ سونا جگتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے
کوئی زلیف چومے کوئی نین چومے بن عرب دا سونا چند آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاگ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سن آقا آئے تے بیٹیاں کہندیاں سن آئے آقا تے بیٹیاں کہندیاں سن کی کہندیاں سن سونا تیرا آمنا ساڑے کم آیا تیرا آمنا ساڑے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات رعایا ہے سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات رعایا ہے جدی کل کائنات رعایا ہے امت دا بنے حاکم میں آیا ونڈن دکھیاں دے غم آیا دعا کرو محترم بھائی عبدالجبار صاحب اللہ انہاں دے صاحبزادے حسن عبداللہ نو قرآن پاک دا حافظ تے قاری بنائے دین دا خادم بنائے اللہ ساڑھے سارے آن دی اولادہ نو جزاکم اللہ خیر اللہ سبحانہ وتعالی ہمارے اس شیخ الحدیث شیخ محترم کے عمر کے اندر علم کے اندر اللہ تعالیٰ اضافہ فرمائے اللہ تعالیٰ علم کے اندر اضافہ فرمائے